پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے جس مقام عظیم الشان میں اس وقت تلاوت کیتا ہے، یہ مقام عظیم الشان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی پر حکمت کتاب دا 17واں پارا، سورت دا نام سورہ الحج، سورت دا 6واں رکوع۔ اللہ دیاں بے شمار لا تعداد اور بے حد و حساب نعمتاں دے وچوں آزادی ایک بہت بڑی اللہ دی نعمت ہے، اور اس نعمت دی قدر و منزلت نو اوہی جاندا ہے کہ جن نے اپنے شب و روز غلامی اندر گزارے ہون، اور آزادی ہی او عظیم نعمت ہے کہ جدی خاطر انسان بڑے تو بڑا جائز اور ناجائز قدم اٹھان تے مجبور ہو جاندا ہے۔ اب ویکھو نا، وحشی بن حرب جبیر بن مطعم دی غلامی دے اندر اپنی زندگی دے ایام گزار رہے نے، تے جبیر کہنے لگا، اے وحشی، اگر تو آزادی دی خاطر آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام دے چچا امیر حمزہ نو شہید کر دیں گا تے میں تینوں آزاد کر دیاں گا۔ ہن وحشی بن حرب نے صرف آزادی واسطے میدان احد دے اندر سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ نو موت دے گھاٹ اتار دیتا، تے غلامی دی زندگی، غلامی دی زنجیر توڑ کے آزادی والی زندگی دا آغاز کر لیا۔ یعنی معلوم اے ہویا کہ آزادی ایک ایسی قیمتی چیز ہے کہ جدے حصول واسطے انسان قتل تک دا پروگرام بنا لیندا ہے، اور آزادی ہی او نعمت ہے کہ جدے حصول واسطے ہر قسم دی قربانی دینی پیندی ہے۔ اور جاؤ موجودہ معاشرے دے اندر مشاہدہ کر کے ویکھ لو، مقبوضہ کشمیر، فلسطین، عراق، برما، یمن اور شام دے مظلوم مسلمان آزادی واسطے کتے اپنے جسم گولیاں دے نال چھلنی کروا رہے نے، آزادی واسطے کتے اپنے معصوم بچیاں نو ذبح کروا رہے نے، آزادی واسطے کتے اپنیاں بیویاں نو بیوہ کروا رہے نے، آزادی واسطے کتے جیل دیاں سلاخاں پیچھے قید و بند ہو رہے نے، آزادی واسطے کتے ظلم و بربریت دی چکی اندر دکیلے جا رہے نے۔ دعا فرماؤ، دنیا دے جس کونے تے بھی مسلمان ظلم دی چکی دے اندر پس رہے نے، اللہ اپنے غیظ و غضب نال ظالمہ کافرانو تباہ و برباد فرمائے، اور مظلوم مسلمانہ نو آزادی جیسی عظیم نعمت دے نال ہمکنار فرمائے۔ میرے برادر، کل 14 اگست والا او دن ہے کہ جس دن ملک پاکستان معرض وجود اندر آیا، لہذا آج دے اس خطبہ جمعہ دے اندر میں آزادی دے تقاضے دے حوالے دے نال گفتگو کرن دی کوشش کراں گا۔ تو آئیے ذرا غور فرمانا، توجہ فرمانا، جڑے لوگ اس آزادی نو آزادی سمجھدے نے، او اس عظیم نعمت دے حصول تے اللہ ذوالجلال والاکرام دا شکریہ ادا کر دے نے، تے جیڑے بد نصیب آزادی نو بربادی سمجھ دے نے، آزادی نو فحاشی، عریانی اور بے راہ روی سمجھ دے نے،
پھر اللہ انہوں نے بڑیاں بڑیاں تنگیاں مصیبتاں اور تکلیفاں دے اندر مبتلا کر کے لوگاں واسطے نشان عبرت بنا دیندے نے۔ اور ایمیں بات اپنے کولو نہیں کہہ رہا، اس بات دا تذکرہ اللہ ذوالجلال دا قرآن فرما رہا ہے۔ پروانیوں قرآن دیو، آئیے ذرا بڑے پیار اور بڑی محبت دے نال اللہ ذوالجلال دے قرآن نو اور صاحب قرآن امام الانبیاء حبیب خدا محبوب کبریات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام دے پیارے فرامین نو آپ نے ذہن نشین فرمانا۔ اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہا ہے۔ اللہ ذوالجلال فرمان دینے وَإِذْ نَجَّيْنَاكُمْ مِنْ آلِ فِرْعَوْنَ يَسُومُونَكُمْ سُوءَ الْعَذَابِ يُذَبِّحُونَ أَبْنَاءَكُمْ وَيَسْتَحْيُونَ نِسَاءَكُمْ وَفِي ذَلِكُمْ بَلَاءٌ مِّن رَّبِّكُمْ اللہ ذوالجلال والاکرام اپنے قرآن دے اندر اعلان فرما رہے نے، فرمایا اے میرے پیارے پیغمبر علیہ السلام جی اعلان فرما دیجئے، فرمایا وَإِذْ نَجَّيْنَاكُمْ مِنْ آلِ فِرْعَوْنَ اے بنی اسرائیل والے جدو آسانے تو آنو فرعون دے ظلم کو لو آزادی عطا کی دی، یسومونکم سوء العذاب فرعون تو آنو بڑے بڑے ظلم و تشدد دے اندر مبتلا کردہ سی، یذبحون ابناءکم ویستحیون نساءکم فرعون تو آڈے بیٹے انو ذبح کر دیندہ سی اور تو آڈیاں بیٹیاں نو زندہ رہن دیندہ سی، وَفِي ذَلِكُمْ بَلَاءٌ مِّن رَّبِّكُمْ بَلَاءٌ مِّن رَّبِّكُمْ عظیم۔ اے تو آڈے رب دی طرفوں بہت بڑی آزمائش سی، وَإِذْ فَرَقْنَا بِكُمُ الْبَحْرَ فَأَنْجَيْنَاكُمْ پھر اسانے تو آڈے واسطے سمندر نو بھاڑ کے تو آنو آزادی عطا کر دیتی، وَأَغْرَقْنَا آلَ فِرْعَوْنَ وَأَنْتُمْ تَنْظُرُونَ پھر اسانے تو آڈے سامنے فرعون پانی دیا موجاں دے اندر غرق کر کے رکھ دیتا، ان بنی اسرائیل والے انو فرعون دے ظلم کو لو آزادی مل گئی ہے۔ پھر آزادی دے بعد انہاں دا حق بندہ سی کہ اے اللہ دا شکریہ ادا کر دے، اللہ تے او دے رسول دیا فرما برداریہ کر دے، لیکن اے دے برعکس انہاں آزادی دے بعد آوارگی شروع کر لئی۔ بنی اسرائیل والے نے فرعون دے ظلم دے کولوں جدو آزادی انہاں نو ملی تے انہاں بنی اسرائیل والے نے جناب آزادی دے بعد اللہ اور او دے نبی موسیٰ علیہ السلام دی نافرمانی شروع کر لی کہ تے اللہ نو چھڑ کے تے بچڑے نو معبود بنانا شروع کر دیتا، کہ تے منع کرن دے باوجود ہفتے والے دن مچھلیاں پکڑنیاں انہاں نے شروع کر دیتیاں، کہ تے اللہ دی راہ دے اندر جہاد کرن تو انکار کر دیتا، کہ تے تورات دیاں کچھ گلاں من لیاں تے کچھ گلاں دا انکار کر دیتا، کہ تے ایسے ہی گل تے جناب فخر کر دے رہندے سن کہ اسی نبیان دی اولاداں۔ الغرض انہاں بنی اسرائیل والے نے آزادی دے بعد اللہ دیا نافرمانیاں اور بغاوتاں شروع کر دیتیاں، پھر ایسے ہی وجہ تو اللہ ذوالجلال والاکرام نے انہاں تے اپنا عذاب مسلط فرما دیتا۔ اللہ ذوالجلال فرمان دینے وَأَنزَلْنَا عَلَى الَّذِينَ ظَلَمُوا رِجْزًا مِّنَ السَّمَاءِ بِمَا كَانُوا يَفْسُقُونَ
इन्हां आज़ादी दे बाद अल्लाह दियां नाफरमानियां शुरू कर दित्तियां ते असानू इन्हां नू बंदर ते खिंजीर बना देता, इन्हां दियां शक्लां असी मसख करके रख दित्तियां। इस वास्ते मेरे भाई आज़ादी दा मतलब बर्बादी नहीं है, आज़ादी दा मतलब आवारगी नहीं है, आज़ादी दा मतलब फहाशी नहीं है, आज़ादी दा मतलब उरियानी नहीं है, और आज़ादी दा मतलब बेराह रवी नहीं है, आज़ादी दा मतलब बेपर्दगी नहीं है, आज़ादी दा मतलब शराब नोशी नहीं है, आज़ादी दा मतलब खेल तमाशा नहीं है, आज़ादी दा मतलब शैतान दी पैरवी नहीं है, बल्कि आज़ादी दा मतलब की है मेरे ते तुहाडे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि सलातो वसलाम मक्का मुअज़्ज़मा दे अंदर लोगां नू रब दी तौहीद दा पैगाम सुना रहे ने। इसे पैगाम तौहीद दी वजह तो मक्के वाले आमिना दे लाल अलैहि सलाम दे दुश्मन बन जांदे ने। मेरे पाक पैगंबर अलैहि सलाम दिए वैरी बन जाते ने। आमिना दे लाल अलैहि सलातो वसलाम इन्हां मक्के वालियां ने शेबे अबी तालिब दी घाटी दे अंदर कैद कर दिता है। 3 पौने 3 महीने 2.5 पौने 3 महीने तक मेरे पाक पैगंबर अलैहि सलातो वसलाम शेबे अबी तालिब दी कैद दे अंदर ने। फिर एक वक्त आया आमिना दे लाल अलैहि तो वसलाम 2.5 पौने 3 सालों के बाद शेबे अबी तालिब दे विचों आज़ादियां मिल जांदियां ने। मेरे पाक पैगंबर अलैहि सलातो वसलाम ने आज़ादी जदों हासिल कर लई फिर आज़ादी दे बाद ये नहीं कि मेरे नबी दी दावत दे अंदर लचक आ गई है, पैगाम हक व सदाकत दे अंदर कमी आ गई है, बल्कि मेरे पाक पैगंबर अलैहि सलातो वसलाम पहले नालों भी ज्यादा लोगों नू रब दी तौहीद दा पैगाम सुना रहे ने। शेबे अबी तालिब दी घाटी दे विचों आज़ादियां हासिल कर गए। मेरे पाक पैगंबर अलैहि सलातो वसलाम पहले नालों भी ज्यादा लोगों नू दावत व तबलीग दे रहे ने। मक्के दे चौका चौरस्तियां दे अंदर, मक्के दियां गलियां बाजारां दे अंदर मेरे नबी लोगों नू इहो ही पैगाम सुना रहे ने कि लोग है ज़ात वाहिद इबादत के लायक, कि है ज़ात वाहिद इबादत के लायक, ज़ुबान और दिल की शहादत के लायक, उसी के फरमा अताअत के लायक, उसी की है सरकार खिदमत के लायक। लगाओ तो लो उस से अपनी लगाओ, और झुकाओ तो सर उस के आगे झुकाओ। वीरा पता है चलिया आज़ादी मिले ते भंगड़े नहीं पाई दे, आज़ादी मिले ते लुडियां नहीं पाई दिया, आज़ादी मिले ते ढोल दी ठाप ते जनाब डांस नहीं करिए दे, आज़ादी मिले ते शोर शराबा नहीं करिए दा, आज़ादी मिले ते मुसलमाना दियां धियां भैनां दे नाल छेड़खानी नहीं करिए दी, बल्कि आज़ादी मिले ते अल्लाह दी तौहीद दा अलम बुलंद करिए दा है। आज़ादी मिले ते रब दी वहदानियत दा ऐलान करिए दा है। और यार अजे भी समझ नहीं आई ते आइए जरा गौर फरमाना मेरे पाक पैगंबर अलैहि सलातो वसलाम दी सीरत दा एक और पहलू अपने ज़हन नशीन फरमाना। मक्के वाले ने आमिना दे लाल अलैहि सलातो वसलाम नो मारन दे प्रोग्राम बना लेने, इन्होंने जमीन ते मेरे नबी नो खत्म करन दे इरादे बना लेने, ते अरशा ते रब्बुल आलमीन ने अपने पैगंबर अलैहि सलाम नो बचान दे इरादे फरमा लेने। जिबरील अलैहि सलाम आ गए ने, महबूब सोने तो अड्डा रब कह रहा है वाइद यमकुरु बिकल्लज़ीना कफरू लियुस्बितूका औ यक़्तुलूका औ युख़रिजूका वयमकुरूना वयमकुरुल्लाह
महबूबा तुहाडे रब ने हुक्म दे देता है, हुण मक्के दे अंदर रहना तुहाडे वास्ते मुनासिब नहीं है। सोने मक्का छड्ड दिओ, मदीना तैयबा दी राह इख्तियार कर लो। आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम दिन दे उजाले दे अंदर मक्का मुअज़्ज़मा नूं खैरबाद कहंदे ने ते मदीना तैयबा दे अंदर तशरीफ ले जांदे ने। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम मदीने दे अंदर आके मेरे नबी ने सब तो पहला कुबा बस्ती दे अंदर मस्जिद कुबा तामीर कर लई है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम नो मक्के वालियां दे जुल्म और सितम दे कोलों आज़ादियां हासिल हो गई ने। मेरे नबी आज़ादियां दे नाल हुण मदीने दे अंदर रह रहे ने ते मदीने दे अंदर आके मेरे नबी ने आज़ादियां हासिल करके सब तो पहला रब दा कर मस्जिद कुबा बनाई है। यार मेरे भाई पता ये चले मनना पएगा, आजादी मिले ते सैन में नहीं बनवाई दे, आजादी मिले ते ठेठर नहीं बनवाई दे, आजादी मिले ते बदी बदकारी दे अड्डे नहीं कायम करी दे, आजादी मिले ते शराब खाने नहीं बनाई दे, आजादी मिले ते जुए खाने दे अड्डे नहीं बनाई दे, बल्कि आजादी जैसी अजीम नेमत मिले ते अल्लाह दी इबादत वास्ते अल्लाह दे घर तामीर करी देने। परवाने हो कुरान दे हो, आइए जरा अल्लाह जुल जलाल वली कराम दे कुरान दा एक और मकाम समाअत फरमाना। अज मैं गल ही आजादी दे हवाले दे नाल करना चाहना वा। सुनिए अल्लाह दी पाक कलाम नो। अल्लाह जुल जलाल फरमांदे ने, ए मेरे प्यारे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम जी ऐलान फरमा दो, फरमाया वाज़ुकुरू इज़ अंतुम कलीलुन, लोगो ओ वक़्त याद करो जदों तुहाडी तादाद बिल्कुल ही थोड़ी सी, मुस्तज़अफ़ून फिल अर्ज़ी, मेरी ज़मीन दे अंदर तुसी कमज़ोर समझे जांदे सो, तख़ाफ़ून अन यतख़त्तफ़कुमुन नास, तुहानू हर वेले यही खतरा लाहिक रहिंदा सी कि दुश्मन किते साडे ते हमला न कर छड़े। तख़ाफ़ूना अन यतख़त्तफ़कुमुन नास, तुहानू हर वेले यही खदशा ते डर रहिंदा सी किते हिंदू सिख बेईमान साडे ते हमला ना कर छड़न। फ़आवाकुम, फिर असां ने तुहानू जगह अता कर दी, फ़आवाकुम, तुहानू अलहदा रियासत अता कर दी, फ़आवाकुम, तुहानू ठिकाना अता कर देता, फ़आवाकुम, तुहानू मुल्क पाकिस्तान अता कर देता, वअय्यदकुम बिनस्रिही, फिर मैं रब ने अपनी मदद दे नाल तुहानू ताकतवर बना देता, तुहानू कुव्वत वाला बना देता, वअय्यदकुम बिनस्रिही, तुहानू शाहीन और गौरी मिसाइल दे जरिए मैं कुव्वत अता कर देती है, वरज़क़कुम मिनत तय्यिबात, और तुहानू पकीज़ा रिज़्क़ भी अता कर देता। ये सारियां चीज़ां किस वास्ते दित्ती है? लअल्लकुम तशकुरून, ताकि तुसी मेरे शुक्र गुजार बंदे बन जाओ। मेरे भाई अल्लाह जुल जलाल वली कराम दे कुरान दे विचों साबित हो रहा है पैगाम खुदावंदी एवे कि आमिना दिल अलैहिस्सलातु वस्सलाम रब्बुल आलमीन खिताब फरमा रहे ने, सोनिया जदों तुसी मक्का छड़ के मदीना तैयबा दे अंदर तशरीफ ले आए सो, सोनिया तुहानू हर वेले यही खदशा
हुंदा सी किते मक्के वाले साडे ते हमला ना कर देन। सोनिया तुहाडी जमात बिल्कुल ही कमजोर सी। फिर एक वक्त आया असा ने तुहानू कुव्वत अता कर दी है, असा ने तुहानू जनाब ताकत दे नाल बहरा वर कर छड़िया है। और ये हुई कुरान दी आयत जिस तरह मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे शहर मदीना दे उत्ते पूरी उतर रही है। अल्लाह दी कसम इंजी ए कुरान दी आयत मुल्क पाकिस्तान दे ऊपर भी उसी तरह सही तौर ते साबित हुंदी नजर आ रही है। ओ ये हिंदू सिख बेईमान सन कि जिन्हां दे कोलों आज़ादी हासिल कीती ते असी मुल्क पाकिस्तान दी एक रियासत असी हासिल कर लई ते सानू ये खतरा हुंदा सी हुण ना किते हिंदू सिख साडे ते हमला कर देन, हुण ही ना किते साडे ते हमला कर छड़न। लेकिन एक वक्त सी कि रब्बुल आलमीन ने सानू कमजोर तो ताकतवर बना देता। फिर एटमी सानू ताकत अज रब्बुल आलमीन ने अता कर छिड़ी है। किते जनाब शहीन मज़ाइल पाकिस्तान दे कोल है, किते जनाब गौरी मज़ाइल साडे कोल अल्हम्दुलिल्लाह मौजूद है। और यही वजह रब्बुल आलमीन ने आज सानू ताकतवर ऐसा बनाया है कि बेईमान काफिर जालिम लोग जेड़े ने वो साडे वाल वेखना भी गवारा नहीं करते कि रब्बुल आलमीन ने इन्हों बहुत बड़ी एक ताकत अता फरमाई है। मेरे बरादर आइए जरा गौर फरमाइए, आज़ादी मिल जाए तो करना की चाहिए है, शुक्र रब्बुल आलमीन दा अदा करना चाहिए है। और इस आज़ादी का तरीका जेड़ा है आमिना दे दुर्रे यतीम इमामुल अंबियात हबीब खुदा महबूब किबरिया हज़रत मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि सलातो वस्सलाम दा सानू तरीका वेखना पएगा कि खुशी दे मौके ते हुजूर अलैहि सलातो वस्सलाम ने खुशी दा किस अंदाज दे नाल इजहार फरमाया है। सही बुखारी दी रवायत है और इस हदीस दे रावी हजरत अब्दुल्ला बिन अब्बास रज़ी अल्लाह तआला अन्हु बयान कर देने कि आमिना दे दुर्रे यतीम जनाबे मुहम्मद, मोहब्बत ना सारे कह दे सल्लल्लाहु अलैहि वसल्लम, हुजूर अलैहि सलाम ना मदीना मुनव्वरा दे अंदर तशरीफ ले आए। आप अलैहि सलाम ने वेखिया कि मदीने दे यहूदी जेड़े ने ओ 10 मुहर्रमुल हराम दा रोजा रखते ने। हुजूर अलैहि सलाम ने फरमाया कि यहूदियां नू पुछया कि 10 मुहर्रम दा तुसी रोजा क्यों रखते हो? जी असी इस वास्ते 10 मुहर्रम दा रोजा रखने कि इस दिन मूसा अलैहिस्सलाम नू फिरौन दे जुल्म दे कोलों आज़ादी मिली सी। आप अलैहिस्सलाम फरमाते हैं कि असी तुहाडे नालों ज़्यादा मूसा अलैहिस्सलातो वस्सलाम नू मानने आ, लिहाजा असी इस चीज़ का ज़्यादा हक रखने आ कि असी भी रोज़ा रखीए। हुण हुजूर अलैहिस्सलाम ने ना 10 मुहर्रम का रोज़ा रखना शुरू कर दिता है। तो प्यारे पैगंबर अलैहिस्सलाम दे अमल तो यह साबित होया कि 10 मुहर्रम का रोज़ा रखना ये आज़ादी दी खुशी के तौर पर वे, क्योंकि मूसा अलैहिस्सलाम दी कौम फिरौन दे जुल्म दे कोलों आज़ाद हुई सी। तो इस इवज के अंदर 10 मुहर्रम का रोज़ा रखा जाता सी। आप अलैहिस्सलाम भी रखते सन। तो आप अलैहिस्सलाम दे अमल तो मालूम होया कि आज़ादी एक बहुत बड़ी खुशी है और इस खुशी के मौके पर अल्लाह का शुक्रिया अदा करना चाहिए और शुकराने के तौर पर रोज़ा रखना चाहिए। बोलो की रखना चाहिए? हौली बोलते पे की रखना चाहिए? रोज़ा रखना चाहिए। कुछ दिनों के बाद 10 और 9 मुहर्रम आ रही है। 9-10 का इकट्ठा रखना है, इकट्ठा रोज़ा रखना है। 10 का सिर्फ कला नहीं रखना, क्योंकि अगर असी 10 का रोज़ा रखांगे सिर्फ कला तो यहूदियों की मुखालफत नहीं होएगी, उन्हों की मुशाबहत हो जाएगी। तो उन्हों की मुखालफत वास्ते 9 और 10 का रोज़ा रखना चाहिए। तो मालूम ही होया कि रोज़ा आज़ादी मिले तो रोज़ा रखना चाहिए। लो दूसरी
روایت جیڑی ہے یہ بھی اپنے ذہن نشین فرما لو. سنن نبی داؤد دے اندر موجود ہے آمنہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ السلام اپنے دماد جناب علی المرتضیٰ نو یمن دی طرف مبلغ بنا کے بھیجے. کچھ عرصے دے بعد جناب علی المرتضیٰ نے مدینہ طیبہ دے اندر پیارے پیغمبر علیہ السلام دی خدمت دے اندر خط ارسال کیتا. خط دے اوپر میرے پاک پیغمبر علیہ السلام دے متعلق جیڑی تحریر لکھی ہے یعنی محبوب سونے ایتھوں دے لوگ جیڑے نے دین وال مائل ہو رہے نے تڑا تڑ اسلام قبول کر دے جا رہے نے. خوشی دا موقع ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے جدوں ایک خط پڑھے آتے جلدی دے نال شکرانے دے دور دے میرے نبی سار سجدے دے اندر رکھ لیندے نے اللہ دا شکریہ ادا کر دے نے. اس واسطے پاکستان دے نوجوانوں 14 اگست والے دن ہلڑ بازی کرن دا نام نہیں شکر اے نہیں کہ 14 اگست والے دن ہلڑ بازی کیتی جائے. 14 اگست والے دن ٹول دی تھاپ تے جناب نچن دا نام شکر نہیں. 14 اگست والے دن موٹر سائیکلاں دے سلنسر نکال کے شور شرابہ کرن دا نام شکر نہیں. 14 اگست والے دن شراب و کباب دیا محفلاں بپا کرن دا نام شکر نہیں. 14 اگست والے دن ون ویلنگ کرن دا نام شکر نہیں. آئیے اللہ ذوالجلال ولی کرام دے قرآن و سماعت فرمانا خوشی مل جائے تے اللہ دا شکریہ ادا کرنا چاہیے ہے. اور جدو پھر علیحدہ ریاست مل جائے ادو اوتھوں دے حکمرانہ دا پھر حق کی بندہ ہے. اللہ ذوالجلال دا قرآن سماعت فرما لو فرمایا الذین امکناہم فی الارض جدو اسی کسے نو اپنی زمین دے اندر حکومت اور سلطنت عطا کرنے تے اوتھوں دے حکمرانہ دی ذمہ داری اقام الصلاۃ کہ او نماز دا نظام قائم کرن وآت الزکات دوسرے نمبر تے زکات دا نظام قائم کرن وامروا بالمعروف اور لوگاں نو نیکی دا حکم دین ونہوا عن المنکر اور لوگاں نو برائی تو منع کر دے رہن وللہ عاقبۃ الامور ہر کام دا انجام اللہ دے ہاتھ دے اندر ہے. اور آج ویکھ لو جس ملک نو اللہ دے قرآن دے نظام واسطے حاصل کیتا گیا سی آج اس ملک دے اندر جناب قرآن دے نظام والی بات ہی کوئی نہیں نظر آ رہی. 14 اگست 1947 نو اللہ نے مسلمانان اسلام نو ایک الگ ریاست پاکستان دی شکل دے اندر عطا فرمائی جدا آغاز بر صغیر پاک و ہندوان دی متعصبانہ حرکات تو شروع ہویا تو مسلمانہ نے اپنے حقوق دے حصول واسطے جد و جہد شروع کر دیتی. 13 مارچ 1940 نو قرارداد پاکستان منظور ہوئی اور بر صغیر دے مسلمانہ دا ایک الگ ملک دا قیام ایک جنون بن گیا جدی تکمیل 10 لاکھ تو زائد تقریباً 18-20 لاکھ مسلمانہ دی شہادت دے نال مسلمانہ دی شہادت دے نال اور مسلمانہ دے جسمہ دے لہو دے نال 14 اگست 1947 نو ایدی تکمیل ہوئی. اور پاکستان اس وجہ تو بنایا گیا سی کہ کئی سالہ تو ہندو مسلمان انگریز دی غلامی اندر اکٹھے رہن دے باوجود اپنی تہذیب اور ثقافت نو الگ الگ تصور کر دے سن. مسلمان اپنے آپ نو ہندوان
دے گندے عقیدے تو پاک رکھنا چاہتے سن، اور ہر مسلمان دے ذہن اندر ایک سوال سی کہ اسی اینا ہندوؤں دے نال مل کے نہیں رہ سکتے، کیونکہ الگ ملک ہوئے گا تو دین دی سرخرو ہوئے گی، الگ ملک ہوئے گا تو اسلام دی آبیاری ہوئے گی، الگ ملک ہوئے گا تو اسلامی قوانین دی بالادستی ہوئے گی، الگ ملک ہوئے گا تو اسلامی نظریے دے مطابق زندگی بسر ہوئے گی، الگ ملک ہوئے گا تو اللہ اور او دے رسول دی غلامی ہوئے گی، الگ ملک ہوئے گا تو لا الہ الا اللہ دے تقاضے پورے ہونگے، الگ ملک ہوئے گا تو محمد الرسول اللہ دی شریعت نافذ ہوئے گی۔ بس ایسے ہی ایمانی حرارت نے الگ ریاست واسطے لکھاں مسلمان شہید کروا دیتے، اور پھر قائد اعظم محمد علی جناح رحمت اللہ علیہ نے قرارداد پیش کرن دے بعد نعرہ لگوایا کہ پاکستان کا مطلب کیا؟ لا الہ، بلند آواز نہ کو، پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ 4 مارچ 1942 نو قائد اعظم نے شیلانگ اندر خطاب کر دیا ہویا فرمایا سی کہ اسلام مکمل ضابطہ حیات، ہر مسلمان دے کول قرآن دا ایک نسخہ ہونا چاہیے ہے تاکہ ہر مسلمان اپنی خود رہنمائی کر سکے۔ الغرض 14 اگست 1947 نو خالق ارض و سمان مسلمانوں بطور نعمت ایک الگ ریاست پاکستان دی شکل دے اندر عطا فرما دیتی ہے۔ آج 13 اگست اور کل 14 اگست والا او دن ہے کہ جس دن دے اندر جناب بڑیاں بڑیاں قربانیاں ہوئیاں سن۔ 14 اگست دا او دن ہے کہ جیڑا ساڑی تاریخ دا یادگار اور تاریخ ساز ایک دن ہے، جس دن ایک آزاد ملک دی حیثیت دے نال پاکستان دا قیام مرز وجود دے اندر آیا۔ شاید کہ نئی نسل نو معلوم نہ ہوئے کہ اس آزادی واسطے مسلمانان ہند نے کنیاں قربانیاں دیتیاں، اس آزادی واسطے کنے علماء شہید ہوئے، اس آزادی واسطے کنے علماء نو جیل دیاں سلاخاں، جیل دیاں کال کوٹھریاں دے اندر دکیلنا پیا، اس آزادی واسطے کنے محبان وطن نو وطن تو جدا کر دیتا گیا، اس آزادی واسطے کنیاں پہنا دیاں عزتاں پامال کر دیتیاں گئیاں، اس آزادی پاکستان واسطے کنیاں بیٹیاں دیاں عفت و عصمت دیاں دجیاں اڑا دیتیاں گئیاں، اس آزادی واسطے کنیاں سہاگناں دے سامنے انہاں دے سہاگ موت دے گھاٹ اتار دیتے گئے، اس آزادی واسطے کنے معصوم بچیاں نو نیزیاں دے اندر پرویا گیا، اس آزادی پاکستان واسطے ساڑھے کنے بزرگاں نو خون اور آگ دے دریا تو گزرنا پیا، مگر سچ تے اے وے کہ اسی آزادی جیسی عظیم نعمت دی اج قدر نہیں کیتی۔ ویکھ لو ہر سال 14 اگست والے دن پورے ملک نو جھنڈے اور جھنڈیاں دے نال بھی سجانے آ، سرکاری عمارتاں نو سرکاری پیسیاں دے نال چراغا بھی کرنے آ، جلسے جلوس اور ریلیاں بھی ہوندیاں نے، عمل تو خالی تقریراں بھی ہوندیاں نے، لیڈران کرام اپنے بیانات بھی جاری کر دینے، مگر جدو اسی آزادی دے 74 سالاں تے سنجیدگی دے نال نظر دوڑانے آ تو سانو اپنی کامیابی دی خوشی تھوڑی اور ناکامی دا غم زیادہ محسوس ہوندا ہے۔ ساڈے بزرگاں نے تحریک پاکستان دے وقت اپنے رب اور قوم نال جڑے وعدے کیتے سن او وعدے پورے نہیں کر سکے۔ اسی من حیث القوم اپنے رب نال اے وعدہ کیتا سی کہ اسی اس ملک پاکستان دے اندر اسلامی قانون نافذ کران گے، اس ملک دے اندر سماجی مساوات ہوئیں گے، اس ملک دے اندر معاشی عدل و انصاف ہوئے گا، اس ملک دے اندر اسلامی اخوت ہوئے گی، اس ملک دے اندر اسلامی بھائی چارہ ہوئے گا، اس ملک دے اندر انسانی حقوق دا تحفظ ہوئے گا، اس ملک دے اندر ظلم و بربریت اور زیادتی دا خاتمہ ہوئے گا، اس ملک دے اندر رب دی توحید دا علم بلند ہوئے گا، اس ملک دے اندر حق اور سچ دا بول بالا ہوئے گا، اس ملک دے اندر اسی کشکول گدائی توڑ دیاں گے مگر اللہ دے علاوہ کسے دے سامنے ہاتھ نہیں پھیلاواں گے، اس ملک دے اندر آزاد اور خود مختار قوم دی حیثیت دے نال اپنا ملک چلاواں گے، اس ملک دے اندر آن والا ہر دن ترقی
دی طرف گامزن ہوئے گا، لیکن دل تے ہاتھ رکھ کے دسو کہ انہاں چو کیڑا وعدہ اسی پورا کیتا ہے؟ حقیقت تے اے وے کہ اسی اپنے رب دے نال بھی بے وفائی کیتی ہے تے اپنی قوم دے نال بھی بے وفائی کیتی ہے۔ اللہ اللہ، اور یاد رکھے آجے آزادی او نعمت ہے کہ جدے حصول واسطے ہر قسم دی قربانی دینی پیندی ہے۔ اور جاؤ موجودہ معاشرے دے اندر مشاہدہ کر کے ویکھ لو، مقبوضہ کشمیر، فلسطین، شام، عراق، یمن اور برما دے مظلوم مسلمان آزادی واسطے کتے اپنے جسم نو جناب گولیاں دے نال چھلنی کروا رہے نے، آزادی واسطے کتے اپنے بدن دے ٹکڑے ٹکڑے کروا رہے نے، آزادی واسطے کتے اپنے آپ نو آگ دے شولیاں دے اندر جناب جلوا رہے نے، آزادی واسطے کتے جیل دیاں سلاخاں پیچھے قید و بند ہو رہے نے، آزادی پیچھے کتے ظلم و بربریت دی چکی دے اندر پس رہے نے، آزادی دی خاطر کتے اپنیاں بیٹیاں دیاں عزتاں پامال کروا رہے نے، آزادی واسطے کتے اپنے معصوم بچے یتیم کروا رہے نے، آزادی واسطے کتے اپنیاں بیویاں نو بیوہ کروا رہے نے۔ اور یاد رکھے آج اگر اسی ایک دوسرے نو السلام علیکم کہہ رہے ہیں تو اے دی سب تو بڑی وجہ آزادی ہے۔ آج اگر اسی قرآن دی تلاوت کر رہے ہیں تو اے دی وجہ آزادی ہے۔ آج اگر اسی لاؤڈ سپیکر دے اندر رب دی توحید دے نغمے علاپ رہے ہیں، اذانہ دے رہے ہیں تو اے دی وجہ آزادی ہے۔ آج اگر اسی اپنے ملک دے اندر ملک نو ملک پاکستان کہہ رہے ہیں تو اے دی وجہ آزادی ہے۔ آج اگر جناب اسی قربانی دے موقع تے گاں ذبح کر رہے ہیں تو اے دی وجہ آزادی ہے۔ کیونکہ پوچھو آزادی دی قدر روس دے مسلمانہ کولوں کہ جیڑے 80 سال تک ایک دوسرے نو السلام علیکم نہیں سی کہہ سکتے، قرآن نہیں سی پڑھ سکتے۔ پوچھو آزادی دی قدر و قیمت ایران دے مسلمانہ کولوں کہ جیڑے جناب نماز پڑھنے واسطے مساجد نہیں تعمیر کر سکتے۔ آزادی دی قدر پوچھو فرانس دیا مسلمان خواتین کولوں کہ جیڑیاں آج بھی کھل کے پردہ نہیں کر سکدیاں۔ پوچھو آزادی دی قدر فلسطین دے مسلمانہ کولوں کہ جیڑے اپنے ملک نو فلسطین نہیں کہہ سکتے، اپنے شہر القدس نو القدس نہیں کہہ سکتے۔ پوچھو آزادی دی قدر و قیمت ہندوستان دے مسلمانہ کولوں کہ جیڑے آج بھی گائیں ذبح نہیں کر سکتے۔ پوچھو آزادی دی قدر کشمیری عوام کولوں کہ جیڑے بازاراں اندر خرید و فروخت نہیں کر سکتے۔ اللہ اللہ، اور ساڈی آج نئی نسل نو کی پتہ ہوئے کہ اس آزادی دی خاطر ساڈے بزرگاں نے کنیاں قربانیاں دتیاں نے۔ کدی پوچھ کے ویکھو 85 سال دے بزرگ مہاجر دے کولوں کہ کس طرح اس ملک نو حاصل کیتا گیا ہے۔ اسی تے بس 14 اگست دا انعام سمجھے ہے کہ موٹر سائیکلاں دے سلنسر نکال لو تے لوگاں نو تنگ کرنا شروع کر دیو۔ اسی 14 اگست یہ سمجھ لیا کہ باجے گاجے جڑے نے وہ بجانے شروع کر دیو تے یہی خوشی دا اظہار ہے۔ اج دی نویں نسل نو اگر یہ پتہ چل جائے کہ پاکستان حاصل کرنے واسطے ساڈے بزرگاں نے کیڑیاں قربانیاں دتیاں نے تو شاید کہ اے آزادی دی خوشی اللہ دے سامنے سر سجدے دے اندر سٹ کے کرن۔ دعا فرماؤ اللہ سانو شریعت دے مطابق خوشی دے موقع تے شکر ادا کرن دی توفیق عطا فرمائے۔ 14 اگست او تاریخ ساز دے نے 3 جون 1947 نو ہندوستان دی آزادی اور پاکستان دے نام دے نال ایک الگ مسلم ملک دے قیام دا اعلان کر دیتا گیا۔ 14 اور 15 اگست دی درمیانی رات 12 بجے دا وقت طے ہویا۔ پورے ہندوستان دے اندر مسلمان خوشی دے نال پھولے نہیں سما رہے۔ گلی گلی، شہر شہر، پنڈ پنڈ، قصبیاں دے اندر یہی نعرہ لگتا پیا ہے پاکستان زندہ باد، قائد اعظم زندہ باد دے نعرے لگتے پے نے۔ اور دوسرے پاسے ہندو انہاں نعریاں نو سن کے تے انہاں دے سینے جلنے شروع ہو گئے، سڑنے شروع ہو گئے کہ ساڈے ملک بھارت دا ایک حصہ ساڈے کو مسلمان کھو کے لے گئے نے۔ بس پھر انہاں سکھاں اور
انہاں ہندوਆਂ بدکماشاں نے مسلماناں تے پھر ایسے ایسے ظلم و جبر کیتے کہ شاید کہ چشم فلک نے ایسا ظلم نہ ویکھیا ہوئے، اور ساری انسانیت قیامت تک اس ظلم نو بھلا نہیں سکے گی۔ شہراں دے شہر، پنڈاں دے پنڈ، قصبیاں دے قصبے اور محلیاں دے محلے مسلماناں دے وجود دے نال انہاں ہندوਆਂ اور سکھاں نے صاف کر دیتے ہیں، اور اس فرعونیت دے دوران 18-20 لاکھ تقریباً مسلمان شہید کر دیتے گئے، 1.5 لاکھ دے قریب جوان لڑکیاں عورتاں اغوا کر لیاں، لکھاں دی تعداد دے اندر مسلمان زخمی کر دیتے گئے۔ روزنامہ پاکستان دے اندر میں ایک واقعہ پڑھیا کہ ایک نوجوان ہے مسلمان، وہ دے گھر دے سامنے کھلی جگہ تے ہندوਆਂ اور سکھاں نے اس نوجوان نو پکڑ لیا، بے دردی دے نال پے در پے وہ دے جسم دے اندر نیزے انہاں نے پیوست کیتے نے، خون دے فوارے نکلے نے، تڑپدا پیا نوجوان سامنے گھر دے وچ بچہ چھوٹا جہا، یہ سارا دردناک منظر ویندا پیا ہے، تے دوڑ کے اپنے باپ نو ابو ابو کہہ کے باہر آیا، تے انہاں ظالمہ سکھاں نے اس بچے نو پکڑ کے آکھیا ویکھیا جے اس مسلے دے بچے دا سی اج کی حال کر دے، ننے پھول نو انہاں نے آسماناں والے انہاں نے ہوا دے اندر سٹیا، تھلو انہاں نے نیزے پکڑ لینے، بچہ زمین تے گرن دی بجائے انہاں نیزیاں دے اوپر دا جسم آیا، بچے نے چیخ ماری تے تڑپ تڑپ کے جان دے دیتی۔ اس طرح پاکستان بنیا ہے، اور اسی طرح ہندوستان سے پاکستان ایک کتاب ہے، اس کتاب دے صفحہ اول دے 350 صفحہ تے لکھے ہے کہ ایک نوجوان دیا 3 بیٹیاں نے، سکھ ہندو بے ایمان مسلمانہ دیاں بچیاں نو عورتاں نو اے اغوا کر کے تے جنسی انہاں تو تسکین حاصل کر دے پے نے۔ ایک آدمی دیا 3 بچیاں نے، تے بچیاں نو پتا سی کہ ہندوਆਂ نو پتا چل گیا تے ساڑی عزت محفوظ نہیں رہے گی، انہاں کہیا ابو جان اے دے نالو بہتر ہے کہ تسی آپ ہی سانو ذبح کر دیو کہ ساڑے جسمہ تک انہاں خبیثاں غنڈیاں دے نپاک ہاتھ ساڑے جسمہ تے لگن۔ باپ دا دل نہیں سی چاندہ تے انہاں نے جناب بچیاں نے مجبور کیتا کہ ابو ساڑے جسمہ نو انہاں خبیثاں دے نپاک ہاتھ نہیں لگنے چاہیے دے، لہذا بہتر رہیے کہ اپنے ہاتھاں دے نال سانو ذبح کر دیو۔ نہ دل چاندے ہویا بھی باپ نے 2 بچیاں اپنے ہاتھی ذبح کر دیتیاں، تیسری نو ذبح کرن لگا تے کئی تعداد دے اندر پھلان کے سکھ بے ایمان دے گھر دے اندر داخل ہوئے تے اے دے کولو زبردستی بچی نو چھڑوا کے تے لے گئے۔ انہیاں قربانیاں دے نال اے ملک پاکستان حاصل ہویا ہے، تے اج ساڈا حق بندا ہے کہ اسی اس ملک پاکستان دے حصول دے اندر رب العالمین دا شکریہ ادا کریے، نفل و نوافر پڑھ کے رب العالمین دا شکریہ ادا کریے، یا روزہ رکھ کے شکریہ ادا کریے، یا سر سجدے دے اندر رکھ کے شکریہ ادا کریے۔ اللہ دے کولو دعا ہے اللہ ملک پاکستان نو قیامت تک آباد رکھے، شاداب رکھے، اور جنہاں نے اس پاکستان دے حصول واسطے قربانیاں دیتیاں نے اللہ انہاں دیاں قربانیاں نو اللہ اپنی رحمت دے نال قابل قبول فرمائے، اور جنت الفردوس دے اندر اللہ مقام اور اعلیٰ مرتبہ انہاں نو عطا فرمائے۔ آخر دعوانا